کہیا، چودھری صاحب، گل تاں سنو، چودھری صاحب، او میری گل تاں سنو۔ آ کلے کلے نال نبڑ لاں گے اوئے۔ واہ بھائی واہ۔ تے میں آکھیا، چودھری صاحب، او بھلا انہاں بندیاں دے متھے لگن دی تہانوں کیہڑی لوڑ اے بھئی جیہڑے تہاڈی عزت ای نہیں کردے؟ او جیہڑے ساڈی عزت نہیں نا کردے، جی ہاں۔ اوئے اسی کلے کلے نال نبڑ لاں گے۔ تے میں آکھیا، چودھری صاحب، ایہہ جیہڑا چودھری جلال نہیں، ہاں۔ آہدا اے اپنے چودھری حشمت دیاں مینوں چوری چوری گلاں دسیا کر تے میرے کول پیسے لیا کر۔ اچھا۔ جی ہاں۔ ہور کی کہندا ای اوئے؟ او چودھری جلال تاں تہاڈی فصلاں نوں اگ لاون دا پروگرام بنائی بیٹھا۔ اچھا۔ جی ہاں۔ ہور کی کہندا ای؟ او آہدا ہک تاں رات چوری چوری ایہدا مال ڈنگر چوری کرا لینا تے نالے ایہدی پانی دی واری تے ایہدا پانی ٹک لینا۔ اچھا۔ جی ہاں۔ ہور کی کہندا ای اوئے؟ او چودھری صاحب، اللہ جھوٹ نہ بلائے، میں تاں ایہہ سنیا اے، او تہاڈی حویلی تے قبضہ کرن دا پروگرام بنائی ودا۔ حویلی تے قبضہ؟ او چھیتی دس اوئے، ہور کی کہندا ای؟ اوئے چودھری صاحب، منہ چھوٹا اے تے گل اے بہوں وڈی۔ او منہ نوں چھڈ، گل کر۔ تے مڑ دساں؟ او دس۔ تے مڑ سنن واسطے تیار ہو جائو۔ او چھیتی دس۔ او کی ہویا؟ او ہویا کی اے؟ ہونا کی اے چودھری صاحب، دو دن ہو گئے، گھر اٹا مکا پیا اے۔ تے نونہہ تہاڈی لڑ کے چلی گئی اے فیصل آباد۔ دو دن ہو گئے، بال بھکھے بیٹھے۔ بھکھے بیٹھے نیں۔ پہلے دسنا مرنا سی۔ لے پھڑ۔ مہربانی چودھری صاحب۔ ایہناں چ کم چل جاؤ گا؟ لے ماہیا، نہیں، ایہناں نال کم چلسی نہیں، کم تاں دوڑسی کہ دگڑ دگڑ، دگڑ دگڑ، دگڑ دگڑ۔ دگڑ دگڑ دے بچے۔ ہاں جی۔ چھیتی دس، جلالا ہور کی کہندا سی؟ چودھری صاحب، ایہہ جیہڑا چودھری جلال، ایہہ لو، موت نوں یاد کیتا تے قبر دا بچھو آ وڑے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ساڈے چودھری جلال دے ڈیرے تے چودھری حشمت صاحب تشریف لیائے نیں۔ اے بکواس نہ کر، جا جلالے نوں دس، ایہہ چودھری حشمت آیا۔ اوئے، تسی اوہناں نوں چودھری صاحب جت دی مبارکباد دین آئے او؟ او کمیا، او کیہڑی جت اے تے کیہڑی مبارکباد؟ ہاں، میں تے اوہدی قسمت دے اتے او ماتم کرن آیا، ماتم۔ مینوں تہاڈی گل دی سمجھ نہیں آئی چودھری صاحب۔ اوئے کیڑیاں والے امرود کھاون والیا۔ اوئے چودھری حشمت دے کہن دا مطلب اے کہ اوہناں نوں چودھری حشمت دی جت بالکل پسند نہیں آئی، تے نالے چودھری حشمت دے ہوندیاں او کوئی جت جاوے یا کوئی ایہناں دے آ جاوے برابر، اوئے چودھری صاحب نوں گوارا نہیں۔ کیوں چودھری صاحب؟ اوئے آہو، او ساڈے برابر آ کے سمجھدا اے کہ جیویں اوہنے بہت وڈا معرکہ مار لیا۔ بلا لے اینوں، میں اوہنوں نیوندرا پان آیا، نیوندرا۔ تے میں تینوں پاون آیا ایہہ نیوندرا۔ تے میری کن کھول کے گل سن لے، ساڈی پیلیاں دے وچوں ہن لنگھیا نا، تے میں تیریاں ایتھوں لتاں وڈھ دینیاں۔ ہاں۔ اوئے میں تینوں اس لئی کجھ نہیں آکھدا، اوئے مینوں تیرا نہیں، تیرے وارثاں دا منہ ماردا ای۔ تے ڈٹھا نیں چودھری صاحب، ایہہ ڈٹھا نیں، ایہہ گڈو دا پھل۔ آئے مینوں کوئی معمولی بندہ پیا سمجھدا نیں۔ او میں معمولی بندہ نہیں آں۔ میں چودھری صاحب دا خاص بندہ، خاص۔ اوئے توں بندہ خاص نہیں، توں چمچہ خاص ایں۔ اوئے کھانا چودھری دا جھوٹا تے کہوانا بندہ خاص۔ او تیرا ڈیڑھ فٹے منہ۔ اوئے کمیا۔ اوئے کمیا۔ جا جلالے نوں دس کہ باہر چودھری حشمت آیا۔ تے نالے اوہنوں ایہہ وی جا کے دس کہ منہ دا سخت۔